بیٹھک دے وچ اجے میں وڑیا ای نئیں جدوں دا آیا۔ ہن ویہلے ہو کے فیر ای بیٹھک بوٹھک وچ جیہڑا نا شام نوں ارینجمنٹ، بیلی سجن آؤن گے۔ اگ تاں لائی ایہناں دے بالن نوں۔ ایہناں نے نا اس چیز دا تماشا بنایا ہویا کہ ایتھے نال نال جیہڑا نا ایہہ بالن رکھ دیندے نیں۔ اسیں ہر واری ذلیل ہنے آں، چار بندے اسیں ڈیوٹی ایتھے ای دینے آں۔ آہ پورا کھالا خراب ہو گیا ایتھوں، صحیح اے۔ ایہناں نے آپدی پیلی نوں پانی لاؤن واسطے ایہی کم کردے نیں۔ چاہ گرم اے، پوری چس اے۔ لو جی، کھالا کھالن لگے آں اسیں تے آہ کھالا۔ ایہہ جٹ صاحب لگے ہوئے نیں۔ تے جدوں آندا اودوں کہندا ہوندا لے کے آ جا۔ ہن اوکے ہو گیا، ولاگ چ لے کے آواں گے۔ وکھرے ای کم نیں ساڈے۔ وکھرے ای کم نیں۔ نوکھے، جمے ای نوکھا کرن لئی۔ السلام علیکم جی، کی حال سارے دوستاں دا؟ ٹھیک ٹھاک ہوئی؟ میں تہاڈا ایفی جٹ تے صبح دے وج گئے نیں 7 تے یار ہونی سی لاہور۔ تے اج پانی دی واری اے، بدھ اے، اودھروں کنک بیجنی سی۔ لے اشارہ اج چل روک ای لئیے، کوئی نئیں، نال دیاں نے روکیا ہویا، نئیں تاں آپاں روکدے نئیں۔ تے باقی جیہڑا اللہ خیر کرے، ہن سدھا پنڈ جانا۔ پنڈ جا کے تے جو سارا نظام اے، 1 وجے پانی دی واری، اس توں پہلاں کنک کنک بیجنی، ابے دے نال ہیلپ کراں گے۔ سارا کم کار تہانوں نال نال وکھاواں گے۔ باقی لو you ہو گیا، نکلدے ہن، اوکے۔ لو بئی مترو، انتھوتے منہ اسیں پہنچ گئے آں پنڈ۔ تے اللہ خیر کرے، پنڈ پہنچے آں تے سب توں پہلاں دساں کہ گڈی رکی آ کے۔ جیمی آیا کھڑا سی، ہیں۔ سنا، پھردا اے کہ نئیں؟ آئے، کیا وفاداری اے جانوراں دے وچ۔ ہاں وی، پہنچے آں تے آندے آں ویکھ سکڑ مستیاں۔ کیویں؟ ہن باقی فیر کردے آں تہاڈے نال ڈسکس۔ ہاں جی، لو جی، ہن ٹائم ہو گیا کھیت جان دا۔ آ کے ناشتہ نوشتہ مار لیا سی تے گڈی جیہڑا کھڑی سی باہر تے ایہنوں یار اندر کر دئیے تے اس توں بعد اللہ خیر کرے، ملدے آں کھیت جا کے۔ تے کھیت ابا پہنچ گیا۔ اج پانی پونی لگنا تے کنک مینوں کہندے کل بیجاں گے۔ باقی جیہڑا نا گڈی کر لئیے اک واری ذرا دفتر اپنے چ۔ تے ہاں جی، ہن آپاں جیہڑا نا اللہ خیر کرے، بور ہو رہیا دفتر دے وچ۔ تے ہن جانے آں پنڈ نوں، شکیل نے آؤنا سی تے اوہنوں میں جیہڑا فون ماردا۔ اجے ملے نئیں گے اسیں آ کے۔ میں فون کیتا سی تے اوہ باہر سی ذرا۔ اوہنوں میں فون ماردا، نالے جانا حویلی چ اودھر۔ ذرا کوئی ایس ویلے مجھاں دا باہر ٹاہری تے بنھ آندا۔ تے باقی تہانوں دوسری حویلی اودھر بنا وکھانے آں۔ اوہ اپنے گھر دے نال ای اے، جتھے مجھاں مجھاں ہوندیاں نیں اپنیاں۔ تے میں ایہناں نال شکیل نوں فون مار لئیے تے آپاں اودھر نوں لگے جانے آں۔ تے سیٹ اپ جیہا بس سدھا۔ بڑا مصروف اے دوسری لائن تے، سویرے وی مصروف اے۔ وکھانے آں تہانوں۔ ہاں جی، ہاں جی، کتھے؟ ایتھے باہر ای اے۔ آہ حویلی مجھاں والی اپنی، ایتھے ذرا مجھاں مجھاں ہوندیاں نیں۔ میں ایدھر نوں ای آ رہیا فیر۔ اچھا، موٹر سائیکل تے ایں؟ چل آ جا فیر اودھر، میں دفتر دے بوہے اگے کھڑا، اودھر آ جا۔ ہاں۔ چلو چلو، ایہہ آندے نیں تے فیر میں جانا یارا کھیت۔ آؤ چیک کرو، ایہہ چاچے دی چھت اے۔ چاچے نے، منڈے نے نویں نوں اٹھ کے شوق کیتا تے اسیں تاں نئیں انج دا شوق کردے۔ تے باقی جیہڑا اللہ خیر کرے، میں جیہڑا بیٹھک دے وچ اجے میں وڑیا ای نئیں جدوں دا آیا۔ ہن ویہلے ہو کے فیر ای بیٹھک بوٹھک وچ جیہڑا نا شام نوں ارینجمنٹ، بیلی سجن آؤن گے۔ اج سارا رات تیکر دا ماحول تہانوں وکھاواں گے، کی ماحول اے۔ ملدے آں فیر۔ لو بئی شکیل ہوری آ گئے نیں، اللہ خیر کرے، پہنچ آئے نیں۔ ساڈی شرٹ تے سلوار ای ہوندی اے۔ ہاں۔ سویرے سویرے۔ صبح صبح دی ایہی ہوندی اے۔ آہو۔ ہور فتح میرے یار، کی حال نیں؟ بہت ودھیا۔ کم سیٹ اے؟ بڑا ودھیا۔ سویرے سویرے میں گڈی لے کے آیا تے اوتھوں آیا ای بھجدا بھجدا۔ اجے گڈی، میں کہیا ایہنوں پورا پتہ۔ چلو جی، اسیں ہن جیہڑا نا گپ شپ لانے آں آپدی۔ ہور سناؤ فیر، کیسی چلی، کیسے دن گزر رہے نیں؟ بڑا زبردست۔ چس آ رہی؟ چس پوری۔ اچھا، اودوں دا ولاگ ای نہیں سی بنایا، میں کہیا پنڈ جا کے بننا۔ بالکل۔ اودوں لاہور تینوں پتہ ہور نظام ہوندا رہن سہن والا، تے ایتھے والا نظام فیر آپاں وکھا سکدے آں۔ بالکل، ماحول پنڈ دا فیر۔ آ کے کی حساب کتاب اے۔ فتح ویکھیں ایدھر ہو کے اک فوٹو ٹھیک آ رہی، پتہ نہیں لگ رہیا نا ہتھ ہتھ سدھا اے کہ۔ خبراں پھڑا دینا۔ نہیں ویکھاں۔ ٹھیک اے۔ ٹھیک اے، سیٹ برابر آ رہے۔ کیویں فیر، چاہ شاہ پی رہے؟ ہاں، چاہ شاہ تے منگائی تو پی رہے۔ ہائے ہائے۔ چلو، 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 چلو۔ منٹ مارو، مارو کک۔ چاہ کلے پی آئے نیں، میں وی پینی۔ نہیں، نہیں، فیر ای دن لنگھنا اے کہ۔ توں مکاناں توں ویہلا ہویا کہ نہیں؟ بھائی، اج دا۔ ہیں؟ اوئے، اوہ نواں۔ پوڑیاں نوں پتھر لا رہے نیں، پوڑیاں نوں پتھر رہ گیا لگن والا۔ مستری ہولی ہولی، چوڑی بانہہ تھک جاندی۔ ہیں، اوئے ہوئے، شکر اے کوئی جان چھٹی چاہ دی۔ اوئے۔ اوتھے چاہ دی۔ ہن چاہ دا سامان وی لیاؤنا پینا، چاہ باہر ای پکاؤنی اسیں ڈیرے تے ای۔ اوتھے ای اٹاری تے بناواں گے، اللہ خیر کرے۔ ہن سامان لے آئیے۔ ہاں، اک منٹ۔ چلو فیر ٹھیک اے، اسیں سامان لے آئیے، بریک لا۔ ہاں جی، اسیں ہون لگے آں فرار ہن ذرا۔ ہاں جی۔ کھیت نوں اللہ خیر کرے۔ تے چاہ پیواں گے تے جا کے، گھروں تاں پیتیا پہلاں، ددھ پیتا آ کے۔ ہن اللہ خیر کرے۔ چاہ پین the time ہو گیا، ہن چاہ پیواں گے۔ ہیوی چاہ۔ چاہ جیہڑی آپ بنائی ہووے نا، اوہ چاہ دی بڑی چس اے۔ چاہ دا چاء ای بڑا۔ جیہڑی آپ چیز تیار کرنی، اوہدا فیر چاء ای بڑا ہوندا۔ ہاں ہاں، کیا بات، کیا بات۔ اوہ لاہور رہی دا، اوتھے نا زیادہ اندر اندر رہی دا، چس نہیں آندی اوتھے، کی ولاگ بنائیے۔ آہ ویکھ نا باغ لگے نیں، کنواں دے باغ، کیا بات اے، پنڈ دے نال ای۔ باغاں۔ ہور فتح توں سنا، کیسی چل رہی لائف؟ اصل میں سویرے سویرے آئے آں، اجے بیلے بولے کجھ فرار نیں سارے۔ ویہلے نہیں نا رہندے، کماں کاراں تے وی جاندے نیں سارے، کیوں نہیں؟ کم کار وی ضروری نیں۔ تے سمی اودھر نہیں گیا ہویا؟ سمی وی اج آ جانا۔ سمی نال وی ہوئی گل، اوہ وی آ رہیا۔ اچھا، اچھا، آ رہیا؟ ہاں، آ رہیا۔ بس ٹھیک ہو گیا۔ ہن فیر اسیں پنڈ جیہڑا رونق میلہ لاؤنا تے جیہڑا اللہ خیر کرے۔ اج ای آ رہیا؟ اج ای آ رہیا۔ لے، یس ہو گیا کہ۔ یس ہو گیا۔ ہاں جی، اسیں پہنچ گئے آں کھیت، ہن اللہ خیر کرے۔ تے پانی جیہڑا لگن دے وچ رہ گئے نیں منٹ کوئی 20-25۔ کم لگا۔ ایویں گل۔ لیٹ ہو گیا، فون آ رہے سی پچھوں۔ ہاں، ٹائم ای ساڈے کول پورا پورا ای ہوندا۔ گھڑی فتح لے گیا۔ ابا لگا کھالا بناؤن جا کے جیہڑا نا۔ ویسے نا یارا کم لگے ہوئے نیں بندے، اسیں وی جا کے جیہڑا نا لگنے آں۔ لانے آں زور جھٹ کے جا کے۔ بالکل، خون گرم کرنے پورا۔ ہاں۔ خون پورا گرم کراں گے۔ پورا خون گرم کراں گے۔ نالے آپ آہندا مٹی سٹی جا، نالے آہندا بندہ سواری جاندا۔ آ تیرے پیو دیاں گلاں سن لو۔ آہندا مٹی سٹ پیلی چ، ایتھے گلی گلی لاواں گے۔ ہن ایہہ توں تاں بندہ سواری جاندا، مٹی کیہڑا سٹدا پیا۔ کیہڑا کھالا کھالنا بھائی؟ یار، ہاں، جیہڑا۔ اگلا؟ سارا بند اے، کھلے۔ ایہہ والی کہی تسیں لؤ، جے مارنے ٹپے ٹپے تے اوہ مینوں دیو، جے چھانگنے آ تھوڑی نا کم۔ لو جی، کھالا کھالن لگے آں اسیں تے آہ کھالا۔ ایہہ جٹ صاحب لگے ہوئے نیں۔ ایہہ ہن پانی لگنا 1 وجے۔ اونا کو اسیں کھالنا کیونکہ زیادہ بند سی۔ تے ابا کہندا اج ایہنوں پانی لاؤنا کپاہ نوں کھرے۔ تے اس کر کے جیہڑا نا ایہنوں کھالدے آں۔ ایہنوں وکھانا تینوں میں، اج پانی 4 وجے تک لگنا۔ ایہہ نرما بیجیا ہے، نال لگا ہے۔ ہاں جی۔ ایہہ گھاہ گھاہ جیہا ابا کہندا جیہڑا نا۔ لو بئی سجنو۔ بنا دتا کھالا۔ آہ لا۔ آہ ویکھو، ہیرو کرتا سی۔ ہیرو کر دتا کھالا۔ تے اج پانی لگنا سی۔ ہائے، 20 کو منٹاں چ کیتا مطلب آپاں۔ یا 25 منٹ ہو گئے ہن۔ کم یس کر دتا۔ بالکل پورے بھار والا کر۔ اوہ تے نلکے تے چلیے، پانی پیے۔ ہاں جی۔ پسینہ، کون کہندا گرمی گئی؟ کم کریاں پسینے آندے نیں۔ کیوں ملک؟ ہاں۔ چلو جی۔ تے ٹائم کنا ہو گیا؟ ٹائم ہو گیا جی، 48 تے چھڈنا سی، 53 منٹ ہو گئے، پانی اودھروں چھڈیا گیا۔ اسیں ہن جیہڑا آپدا پانی پورا کردے آں۔ ہاں جی۔ پانی پینے آں ایتھوں۔ تے باقی جیہڑا نا، باقی گلاں بعد چ۔ کیا بات ہے ایتھوں دے ماحول دی، کیوں ملک؟ بالکل، بوہڑ دی چھاں ہووے، ہیں۔ ہائے ہوئے ہوئے، بڑی چس آ ایتھے نا۔ ہاں، کیا بات۔ لو جی، ایتھوں پانی ٹٹ رہیا سی، بیلی نے ذرا بنھ دتا۔ ہاں، کم یس ہو گیا۔ یس ہو گیا۔ پورے بھار دا۔ پورے بھار دا۔ پانی لگ رہیا تڑا تڑ۔ تے اسیں پچھوں گیڑا مارن آئے سی، کیوں ملک؟ ایہہ تاں گیڑا مارن آئے آں تے باقی جیہڑا اللہ خیر کرے۔ ہن گانہہ نوں جا کے ویکھنے، اگے اگے ڈیوٹیاں لگیاں دوسریاں تے پچھے پچھے لگیاں ساڈیاں۔ اسیں ذرا کھڈاں بند کرن آئے آں، کیوں ملک؟ اصل گل اے۔ اسیں کھڈاں بند کرن آئے آں کہ جیہڑیاں کوئی کھڈاں پیندیاں نا، اوہ بند کرنا۔ کھڈاں بند کر داں گے اینا کو سٹاک۔ کھڈاں ہی بند کیتی جا۔ جیہڑیاں کوئی ماڑیاں موٹیاں پیندیاں، فوراً بند۔ کھڈاں بند کر داں گے، ساڈی ڈیوٹی کھڈاں بند کرن دی اے۔ سانوں آہ گھر لے گیا سی آہ جیہڑا نا، ایہنے صحیح تماشا بنایا کہ ایتھے بالن رکھنوں نہیں ہٹدے تے ایتھوں پانی ٹٹدا سارے پاسوں۔ ہر واری اوہ وچ یعنی، ہاں، لکڑ دے اتے مٹی آ جاوے تے اوتھوں دا کم اوویں ہی رہنا۔ صحیح اے۔ اس کر کے اسیں ایہہ فیصلہ کیتا کہ اسیں ایہنوں اگ لاؤن لگے آں۔ صحیح اے۔ ایہہ جیہڑا نا ایہناں نے تماشا بنایا، توڑ آ ویکھو نا، وٹ دے نال نال، وٹ دے نال نال بالن رکھیا ہویا ٹوٹلی، تے پانی ایتھوں سارا ایہناں دی پیلی نوں پیندا ہی ایویں، ایہناں نے کدے آپدا لایا ہی نہیں اس پیلی نوں۔ تے اس کر کے اسیں ایہہ فیصلہ کیتا کہ جیہڑا نا ایویں نہیں ایہہ سوت آندے، ہیں، ایسے نہ سوت آواں باہو لنڈی، ہیں۔ ایہناں نوں جیہڑا نا اگ لا، مطلب اگ ہی نہیں لگدی۔ لائٹر ہی نہیں بلدا۔ رہا نا۔ لے۔ رہا۔ لائٹر تاں صحیح۔ شوں شوں کردا۔ آ تے ایہہ ہی ایہدی اگ اے یار۔ نہیں، نہ بلدی نہیں پئی اگ۔ اسیں ہن جیہڑا نا ایہنوں اگ لا کے رہواں گے، بھاویں پٹرول منگا کے نا پنڈوں لائی۔ ایہناں نے جیہڑا تماشا بنایا، ایہہ تاں کم کراں گے۔ ہاں، چلو اسیں ماچس لیان کے لا دینے آں، لائٹر نہیں چل رہیا۔ تے اسیں جیہڑا نا ایہنوں اج ساڑ کے ہی جاواں گے، جیہڑا ایہناں نے کم پھڑیا۔ آ ایتھوں پانی پے رہیا، ٹپا کے پھڑاواں۔ بانساں چ، بانساں چ، ہیں؟ بانساں چ کم چل رہیا۔ ساڈے ایدھر، ساڈے ایریے دے وچ نا، پتو والے ایریے دے وچ، جیویں جاگو والا پنڈ اے تے نظام پورہ، ایہہ اوہ سارے پنڈاں دے، ساڈے ایتھے بانس زیادہ لاؤندے نیں، ہے نا، بانساں دی یعنی کہ ایہہ بیج جیہا زیادہ سی، جاگو والے زیادہ اے۔ تے ساڈے وی آہ کافی دیر دے لگے نیں بانس۔ ایہہ جدوں دی اسیں سرت سنبھالی، ایتھے بانس ہی نیں۔ کیوں ملک صاحب؟ ایہہ بانساں نے بڑے کم دتے نیں، ہیوی کم نیں سارے۔ بانساں ہی کم چل رہے سارے۔ ہاں ہاں۔ بنھیا تے فیر نیانے آ کے فیر توڑتا، سکولیے جیہے بھجا کے۔ نہیں، بڑی اسیں ویڈیو بنا۔ کنا پانی۔ چاچا، ایتھے پانی بڑا ٹٹ رہیا بانساں کولے۔ کولے ماچس ہیگی او؟ ماچس ہے، تسیں وی پانی بنھی جاندے۔ سانوں تے ایہہ ہی کھیچلاں لے گئیاں، جنا ایہہ پانی ٹٹدا نا۔ کھالا اتوں توں اچھلن ڈیا۔ اصل میں پانی لگ رہیا اچے کلے چ۔ اوئے آہو، ماچس تاں دے۔ آہو، ماچس دیا جے، ایتھے اگ تاں لائیے ایہناں دے بالن جیہے نوں۔ ایہناں نے چنگا تماشا بنایا۔ اسیں جیہڑا نا ہن اگ لا کے آنے آں۔ ہاں، نالے اوہ پچھوں اسیں پچھوں مار کے آنے آں، نہیں کہ اونی دیر تسیں ایتھوں مار لیا جے۔ نال نال ولاگ چل رہیا۔ کیوں ملک؟ اگ پوری بھانبڑ لاواں گے۔ بھانبڑ ایس گانے نے بڑے لاؤنے نیں، کیوں ملک؟ اک اسیں بھانبڑ ہن لا دینا ایتھے۔ ایہناں نے جیہڑا تماشا بنایا نا، اسیں تاں لوکاں نوں جاننے اندروں، ہاں، کہ بالن رکھیا کیوں ایتھے، ایہدے پچھے ریزن کی اے ملک؟ ایہہ بالن صرف رکھیا گیا سی کہ کوئی کھڈ کھڈ پوے جیہڑی نا، تے اوہ نظر نہ آوے۔ تے اسیں تاں لبھ لبھ کے کھڈاں بند کراں گے۔ تے اسیں پہلاں اوہ یعنی کہندے آ نا کہ اسیں اتوں پاند پھڑن والے نہیں، مڈھ پھڑن والے آں۔ کیوں ملک؟ اسیں تاں مڈھ، کیونکہ پتہ کہ بالن رکھیا اس کم لئی، تے پہلاں بالن ساڑاں گے، رولا ای کوئی نہیں۔ توں اوہنوں رہن دے نا، توں شاپر نوں لا ملک۔ اگ جدوں وی لائیے، اگ لائی دی تھلے کر کے۔ ہاں وے، تھلے آپے پہنچا دے، اسیں اتوں ای تھلے کر۔ تھلے کر کے لائی دی اے کہ بجھے نہ۔ ہاں، ساڈی لائی گھٹ ای بجھدی۔ لا لا ملک، لا تھلے کر کے۔ بھانبڑ لا تے بھانبڑ مچ پئی او۔ لؤ جی، اگ لگ گئی اے۔ نواں شو ملے گا تہانوں۔ ہیں؟ نواں شو ملے گا۔ یار، ایہناں نے نا اگ تاں لائی ایہناں تے بالن نوں۔ ایہناں نے نا اس چیز دا تماشا بنایا ہویا کہ ایتھے نال نال جیہڑا نا ایہہ بالن رکھ دیندے نیں۔ اسیں ہر واری ذلیل ہنے آں، چار بندے اسیں ڈیوٹی ایتھے ای دینے آں۔ آہ پورا کھالا خراب ہو گیا ایتھوں، صحیح اے۔ ایہناں نے آپدی پیلی نوں پانی لاؤن واسطے ایہی کم کردے نیں۔ اس کر کے جیہڑا نا اگ اسیں لا تی اے، باقی گلاں بعد دیاں۔ کیوں ملک؟ ہاں، پورے بھار نال لائی نالے۔ ہاں، کہہ کے لائی اے۔ دن چٹے لائی، اسیں کیہڑا رات نوں لائی۔ اسیں انج ای کردے آں۔ ایہہ آ ہو گئے ہن، جے ایہی کم کرنا تے اسیں تاں نہیں کرن دینا۔ کوئی ساڈے نال چوت چلاکی کھیڈ جے، بندہ چھوٹا وڈا سالا وچوں کڈا سیک پیندا ای اندازے۔ ہن ویکھ، دسے گا تاں سہی نا، کتھوں ٹٹ رہیا۔ ایہہ خیر پٹاکے وج رہے۔ پانی زیادہ ٹٹ گیا سی، ہن دوویں بنھدے آں ولاگ نوں بعد چوں۔ آہ وی ٹٹ گیا، اوہ وی ٹٹ گیا۔ ہن اسیں ڈیوٹیاں بدلن لگے آں۔ کیوں ملک؟ ہن اسیں جیہڑا نا کہ اوہناں نوں پچھے گھلانے آں جھٹ کے، جا کے آپدے تجربے وی کرو۔ ہن اوہناں نوں بھیج دیاں کہ پچھے گیڑا مار آؤ، اسیں بتھیرا کجھ کر دتا۔ آہ جتیاں دے رہیاں کہ نہیں آواز؟ ایہہ چک چک، ہیں؟ ہاں۔ انج ای دیندیاں آواز۔ ایہہ گوڈے جیہڑے نا ایتھوں اینے کو رہ گئے سی۔ کیہدے؟ نال آ گئے سی۔ کیہدے گوڈے؟ جلائے دے؟ تے اوہناں کہیا وی اماں ایہہ اینی کو رہ گئی اے بس، گوڈے ٹھوڈی تے اینے کو رہ گئے تے رات اینی رہ گئی اے، میں اکٹھا ہو گیا۔ اکٹھا ہو گیا میں۔ چھت تے پیا سی جلایا تڑکے۔ آہو، اوہ جلائے والی مثال ایہہ سنی اے نا۔ ملک، اج اوہنوں میں ویکھیا تاں اوہ چھری بنا رہیا سی۔ بڑی ہیوی جیہی، ویکھیا ای؟ آہ چھری تاں اوہ اوتھے بیٹھا بنا رہیا سی ڈیرے تے۔ اوہ پرانی چھری کتے نا ٹویا کڈھدے ہن، یعنی کہ اوہنوں لبھی ایڈی ساری ہتھ جڈی، اوہ کسے نے نپی سی۔ تے اوہ چوڑی جیہڑا نا، لے اگ اسیں لائی سی نا جیہڑی، کیا بات اے۔ اوتھوں تیکر پہنچ گئی تے خیر نال اوتھوں تیکر پہنچ جائے گی۔ اوہ چھری بنا رہیا سی تے میں اوہنوں ویکھیا چھری، میں کہیا واہ وی، جیہڑا نا اوہدا پچھلا اوہنے بنایا دستہ دُستا سارا چھری دا، ہیوی خنجر بنا رہیا۔ میں کہیا چودھری، ہن گانہہ خنجر ای چلنے نیں۔ جڈی پابندی اسلحیاں تے لگ گئی اے نا، ایہہ گانہہ خنجر چلنے۔ میں تاں آپ برچھی بنا کے گڈی چ رکھنی ہن۔ کیوں ملک؟ اسیں تاں آپ ہن برچھی بنا کے گڈی چ رکھنی، ہتھیاراں تے پابندی اے نا، ٹھاہ لیاں تے۔ تلوار ای رکھنی۔ ہن تلوار تے برچھی رکھنی اے۔ ہتھیار مرد دا گہنا کولے ہونا چاہیدا۔ کوئی نہ کوئی ہتھیار ہونا چاہیدا کولے۔ اسیں تاں رکھاں گے کولے۔ برچھی بنا کے رکھاں گے، ہیں؟ تلوار بنا کے رکھاں گے۔ پانی نے اج بڑا تنگ کیتا، بڑا پانی ٹٹیا، سانوں تاں سرت ایتھے آ کے آئی۔ کیوں ملک؟ جو ادھے گھنٹے دے اوتھے لگے آ بنھن۔ آہو، ایہہ اچی پیلی جیہڑی اے نا، ایہہ اک کلہ پیا ای اجے اچی پیلی۔ آ ویکھ لے، ایدھر آیا، ایہدے چ پیر نئیں مینوں لگدا، ایہہ اجے نا گھاہ ای۔ کوئی گل نئیں، لنگھ جاواں گے۔ چھٹاں اج کل بڑیاں ٹھنڈیاں لگدیاں۔ ہاں ملک، سوکھا حل اے یار، جتی لاہ کے ہتھ چ پھڑ لئیں۔ ایہہ ویکھ توں کیسا ماحول اے، ہیں؟ ایویں تاں نئیں لنگھیا جانا، اوتھوں وٹ ٹٹی ہوئی اے۔ ہن اینی اچی تاں پیلی اے۔ آہ پانی دے اتلے سر تیکر تاں اگانہہ پیلی اچی۔ اسیں تاں اوہناں دا بالن وی ساڑ دتا اوتھوں نالوں نال۔ بالن نوں اسیں اگ لا تی، اوہ چنگا اوہناں نے تماشا بنایا۔ تے پانی اوتھوں ای بہت ٹٹیا، بنا پورا ای بہہ گیا سی۔ جوں گھاہ وڈھ وڈھ کے لایا۔ آہو، آہ کپاہ نے بڑا تنگ کیتا۔ کپاہ اچی اے، جتیاں ہتھ چ پھڑی پھردے آں۔ آ جاؤ ملک صاحب، پانی دا پی۔ ہاں، لگ گیا، بس 10 کو مرلے رہ گئی۔ آ جا، پانی پیئے اونی دیر۔ ہاں۔ اسیں دوویں جانے ہن۔ چاہ لیاندیاں گے، اسیں چلے ہن۔ پچھے میں آکھیا کہ ماڑا جیہا گیڑا مار کے آؤ، ذمہ داری تہانوں۔ اینی کو بھگتا۔ او جا گیڑا مار آ بائی اوئے، جا، جا۔ اینی دیر نئیں کھلوندا جیہڑا وی اوس ڈکا لا کے آیا۔ چاہ لیاندی اے، اسیں جیہڑا نا، اسیں جانے آں تے چاہ لیان کے دیاں گے تے فیر نہا نہو کے تیار شیار ہوواں گے، اک وار تاں تھک گئے آں۔ لؤ جی۔ ہاں جی، اسیں ہن جا رہے آں گھرے چاہ لین۔ تے چاہ لیان کے جیہڑا نا اللہ خیر کرے دندے آں۔ تے فیر جیہڑا نہا دھو کے فریش ہوواں گے۔ چھت چھت اجے کراؤنا اے۔ 8-10 دن ہو گئے جس دن کرایا سی۔ اودوں دا ای ہویا۔ آہ پٹرول پمپ بنیا نواں ایتھے ساڈے۔ جو کہندے آ۔ نال ای اپنا گھر۔ اسیں یار اوتھوں دی اپنا گھر لیاندا۔ بڑا ایہہ گھر اے جناب۔ ہاں جی۔ ابا ویہندا۔ جدوں دے آئے نیں اودوں دا کیمرہ چلایا ہویا اے۔ ہیں؟ ہاں۔ بس بڑی آ رہی۔ ہاں جی۔ وکھرے ای کم نیں ساڈے۔ وکھرے ای کم نیں۔ نوکھے۔ جمے ای نوکھا کرن لئی۔ ہاں پتر، ویکھ توں کیویں۔ کالو آ گیا، کالو آ گیا، آ گیا جی۔ ہاں وی چٹو۔ چٹو آ گیا۔ ایہہ ساڈا چٹو یار۔ نا، سکولے گیا اے؟ آ گیا پڑھ کے؟ چلو، اگے وی یار، آ گیا، میرا یار۔ ایہہ آ گیا ہن چٹو۔ ایہہ گڈی کھڑی۔ اسیں وی کدے کدے رونق میلہ پورا لاؤنے۔ اوہنوں نیڑے کر لؤ۔ اوہ نیڑے ای۔ ٹینشن۔ ہائے ہوئے۔ ہن یار نا چاہ لے کے جانی، فیر توں جا گھرے، ہیں، میں نال چٹو نوں لے جاواں گا۔ لگا یا نہ کرنا۔ میں پتہ کراں چاہ جے بنی پئی۔ چاہ۔ اوکے کر۔ لو جی، ڈولو بھر لیا چاہ والا۔ چاہ دا ساڈا۔ بھین دی اکھاں لنگھ لین دے کسے نوں۔ آہ ویکھو جی۔ جیمی ساڈا تتا ہویا پیا۔ تے ہن جا رہے آں چاہ لے کے۔ بریک لا دی جاندی۔ لو جی، جا رہے آں۔ چاہ لے لئی اے۔ چاہ لے لئی۔ چاہ ہن پی کے تے آ کے چاہ پیندے ویہلے۔ ہونا کی آ؟ جا رہی کہ نئیں سواری جٹ دی، دھوڑاں پٹدی۔ چاہ آ گئی، چاہ، چاہ تے چاہ، چاہ۔ کیویں، ٹٹیا تاں نہیں فیر؟ ہاں؟ چاہ تاں پھڑ، بابے توں پیالیاں۔ زیادہ ہی نیویں کھڑی کرتی اے۔ ملک کا پیالیاں پھڑ بابا، کتھے پئیاں صاف جیہیاں پیالیاں؟ پترا منجی پھڑ، اورے چھاویں کر۔ چاہ پینے آں۔ نیڑے نہ جائیں گھر دے۔ اچھا، چاہ پینے۔ ایہہ تاں چاہ پین گے جدوں پانی لگ گیا۔ ایہدا روٹی کھان the time نہیں لگا، روٹی ایتھے آئی پئی اے۔ پانی نے اج بڑا تنگ کیتا، کیوں ملک؟ اوئے ہوئے، ڈولو بھر بھر جاندے چٹے پونے وے، ہیں۔ لو جی، چاہ آ گئی ملک صاحب۔ ہاں جی، پوری چس آ رہی۔ نہ، نہ، پوری۔ آہا ہا ہا۔ کیا بس سویر دی چاہ ہی گئی مینوں لگدا اندر۔ آپاں اک پہلاں چاہ پیتی تے اک فیر چاہ تے صبح ناشتہ وی کیتا، دوپہر والا کم اپنا بھل گیا اج پانی پانی چ۔ نالے ہن ملک سیال دے دن نیں، کم ہن جیہڑا دوپہر نوں بھکھ نہیں لگدی۔ صبح ناشتہ آپاں کردے آں 8-9 وجے۔ ہاں، چنگا تن کے کریدا۔ تن کے کریدا۔ آہو، میں تاں چودھری لاہور اوتھے بڑا بھکھا مردا ای۔ اوہ ٹائم یار سیم چیزاں، جاں حلوا پوڑی، آہ نا، جیہڑے آپاں کھاندے رہے آں، کی اوہنوں کہندے نیں، کلچے چنے۔ کلچے چنے۔ تے اوہ جیہڑے اوتھوں دے پائے نیں، اوہدا تینوں پتہ ہی اے، فیر آپاں ویکھے نیں پانی ہی پانی۔ تے ایہہ صبح نوں آلو پراٹھا، اوہ آنڈا پراٹھا۔ ایہہ چیزاں نیں اوتھے تن چار کھان نوں لاہور، اوتھے تکے رہی دا۔ صبح دا آندیاں نال گھردیاں نے ددھ پیایا۔ مجھ سوئی سی تے اوہدا اجے جیہڑا نا، یعنی کہ ایہہ پورا ددھ نہیں سی بنیا، نظام اوداں ہی سی اجے جیہڑا نا سارا ایہہ بولی بولی والا۔ اوہ پیتا سویرے سویرے۔ پر دو آلو گوبھی والے پروٹھے کھادے نیں۔ ہاں۔ اس توں بعد شہد دیاں جیہڑا دو تن چمچیاں سٹیاں نیں اندر۔ کیا بات۔ تے فیر یار ہونی آ گئے نیں باہر نوں تے تسیں ٹکر گئے تے آپاں چاہ پی لئی تے ہن فیر اتوں چاہ پی لئی۔ ہاں، چاہ پوری پی لئی اسیں۔ چاہ اسیں پیندے بڑی آں تے اج پیتی کلی چاہ اے، رولا صرف ایہہ اے۔ کیوں ملک؟ چاچا سویر دا متھے لگیا جھٹک بس۔ چاچے دے متھے لگاں گے تے فیر چاہ شامیں فیر چاہ پیواں گے۔ ہیں؟ ہاں بئی جٹا، جٹ پیلی پولی واہندا، ہیں؟ ہاں جی، کیوں نہیں، انشاءاللہ۔ جٹ پیلی واہندا پورے بھار نال۔ نہیں، نہیں، بھرا ہے نالے ساڈا افتخار۔ ہاں جی۔ کوئی رولا ہی نہیں دا۔ ہاں۔ مچھاں نوں وٹ جے افتخار کہندا تے اسیں وی دیاں گے۔ ہاں جی۔ انشاءاللہ، رولا ہی کونی۔ وٹ آندے کہ نہیں پورے؟ گانا آ رہیا بڑا تگڑا اپنا۔ کیہڑا؟ فلم ہی سمجھ لے شوٹ ہو گئی ہے۔ اچھا جی۔ چیتاں بند کر دیاں گے۔ ٹھیک ہو گیا جٹ صاحب۔ ہاں جی۔ تے چس پوری آئے گی جیہڑی، اللہ خیر کرے۔ تے میں اجے ویٹ تے وچ آں، میں آپ ہی نہیں پا رہیا اجے۔ چلو۔ ہاں جی۔ کوئی رولا نہیں۔ کردے آں یارا جوڑ جوڑ۔ نہیں، ہن انشاءاللہ دوویں گڈی تہاڈے والی وی آپدے والی کسے دن ایتھے اکٹھی کر کے نا آپاں فیر بنانی ویڈیو۔ کوئی رولا ہی نہیں، کوئی رولا ہی نہیں۔ آ چاچا چاہ۔ چاہ تے اوتھے رکھو، اوتھے ہی۔ اوہ تے اسیں ٹھر گیا، ایہہ کدوں دی لے کے رکھی۔ چودھری آئی بندی نہیں رڑن دتی۔ اچھا، اسیں بڑا کجھ بنھ جیہڑا نا۔ چڑھاؤنی وی پورے بھار نال ہوئی۔ اسیں بڑا کجھ بنھ کے آئے آں۔ چاچا کہندا بنھ دئیے۔ میں کہیا صبر کر۔ تسیں اوتھے سنبھالیا تے اسیں ایتھے کی کسر چھڈی۔ نہیں، کم یس ہو۔ ہیں؟ ہاں جی۔ پچھوں پانی جیہڑا نا بڑا سیٹ لگیا۔ پچھوں ٹٹے اج بڑیاں تھاواں، ویکھو تاں سہی جا کے۔ چلو اج۔ لے بھائی، ایہہ ساڈی سارے دن دی فلم اے۔ ایہہ اسیں پنڈ آ کے بنائی دی۔ نہیں، نہیں، کوئی رولا نہیں۔ آہو۔ کجھ ٹھاٹھ بنائی ہوئی، ویکھو۔ نہیں۔ پیائی جا۔ دو چٹے مل گئے کہ نہیں؟ کجھ ٹھاٹھ بنائی سجناں نے۔ چاہ گرم اے، پوری چس اے۔ نہ۔ دوسرا چاڑھیا نہیں؟ اجے چاڑھیا نہیں، اوہ ایہنوں میں اک دن آکھیا تے اوہنے آکھیا بئی اوہ لیاؤنی پؤ گی قینچی جیہی۔ آ جا بھائی، چاہ پینا کہ پانی لا کے پیے گا؟ اوہ تاں مینوں دے فیر۔ تیار۔ تے ابا کہندا تسیں دو پنڈاں اتے رکھ دیا جے، پٹھیاں دیاں پئیاں نیں۔ تے وچھا وی سویر دا کاہلا پئی جاندا اے۔ ہاں بئی سانا، کیویں؟ تے سٹنیاں نیں، لیڑا اوتھوں پھڑنا پینا۔ آپاں اک اوہناں دی وی چک لئے۔ ہیں؟ ایویں ای آ۔ آہ دو پنڈاں پٹھیاں دیاں کھچنیاں تے ہیوی لوکیشن آندی اے۔ ہاں؟ لوکیشن بڑی ہیوی آ جیہڑی لگے آ۔ اچھا۔ ہاں۔ لوکیشن گھینٹ اے۔ نیں تے ساڈیاں ہن گھر دیاں تیاریاں۔ پٹھے لدے گئے نیں تے ابا کہندا میں آپے جوڑ کے لے آواں گا۔ تے دن دا اینا فرق پے گیا، اگے دوپہراں ویلے جدوں پانی لاؤن آئی دا آپاں، اودوں 4 وج جاندے کتے جا کے، تے اج تاں 4 وج گئے نیں، پانی بنن والا اوہ جا رہیا چاچا بھٹی، ہیں۔ آ جا، ہن آپاں ویہلے آں، ہن اسیں جانے آں گھرے تے جا کے نہا دھو کے فریش ہونے آں، فیر کوئی جو شام تیکر جیہڑے بیلی سجن آؤن گے، جھٹ بیٹھک چ باہاں گے تے باقی فیر چلو اللہ خیر کرے۔ اج دا سارا دن کھیت والا تاں کم ہو گیا کمپلیٹ، باقی ہن گھرے چلدے آں۔ چلو۔ کیا آئیے گی؟ ٹھیک اے؟ ہاں۔ ایہدی بنا، میری نہ بنا۔ تیری وی نال بننی۔ آہ بیلی ایہدے پٹھے تے رہندا، زبان توں نئیں بولیا جاندا، ہے نا؟ تے جدوں آندا اودوں کہندا ہوندا لے کے آ جا۔ ہن اوکے ہو گیا، ولاگ چ لے کے آواں گے۔ ہاں خیر، چلو جی، ٹھیک اے، اوکے۔ چلو، ایہہ پائی دی ویڈیو شام نوں 20 کو منٹاں دی ہوندے۔ لو جی، اسیں ذرا نہا دھو کے فریش۔ کیوں دعا فاطمہ، دعا فاطمہ۔ گھینٹ ہویا۔ ہن اسیں نہا دھو کے فریش، ہن ذرا جاواں گے، اک دو کم نیں اوہ کردے، فیر اوہ کم شم۔ ہاں جی، میاں میاں، اک دو کم کردے آں تے فیر لینے آں اسیں اوہناں نوں، بیلی بولی آ جاندے نہا نہو کے، ذرا فریش ہو کے۔ کیوں دعا فاطمہ؟ ہاں جی، اوکے۔ ہاں جی، ولاگ کردے آں آپاں ایسے نال اینڈ۔ صحیح اے۔ تے باقی جیہڑا اج دا بہت لما ہو گیا ولاگ۔ میں تے چاچا بیٹھے سی تے چاچا ریاسا، ہیں چاچا ریاسیا؟ ہاں جی۔ چاچا ریاسیا فل یعنی دے رہیا ڈیوٹی، سامنے پلانٹ لگو پانی والا۔ ایہہ اگے ساڈے لگیا سی ایتھے تے چلیا نئیں۔ 5 سال ہو گئے؟ ہاں، 5 سال ہو گئے۔ 5 سال ہو گئے نیں تے اک دن وی ایہدا پانی اسیں بھریا نئیں۔ صحیح اے، تے نہ ایہدا پانی نکلیا۔ کہندے سی 200-250 فٹ بور کیتا، پانی فیر نئیں صحیح نکلیا۔ ہاں، دو بور کیتے نیں۔ تے ہن بور اج ہو رہیا تے باقی چلو اللہ خیر کرے، پانی مٹھا نکلے، کوئی پنڈ نوں پانی مٹھے دا تاں سکون ہووے۔ ساڈے پنڈ پانی مٹھا نئیں ہیگا، جنی عوام باہروں بھر کے لیاندی، سڑک دے باہر پانی جیہڑا مٹھا اے تے ایتھے۔ ہاں چاچا۔ ہاں بس ٹھیک اے، اوہدے نال گل ہو گئی، اوہ آہندا ایتکی اوہناں نے توڑا ای ایہہ لایا۔ اچھا۔ ہاں۔ یعنی توڑا بدلیا ہویا؟ توڑا بدلیا۔ میں آکھیا اسیں جدوں پیسے اینے دتے تے فیر ایہہ کی گل؟ اوہ آہندا اوہناں نے توڑا بدلیا کہ سونے والیاں نے۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں، فیر ٹھیک۔ چلو جی، چاچے نے ذرا کھاد the test کیتا۔ ہاں جی۔ کھاد چیک کرنی سی، کیونکہ ہن اگانہہ پینی پونی فصلاں نوں تے ایس لئی کھاد اکٹھی منگائی سی تے اوہ ایس کر کے اوہنے چیک چُک کیتا۔ باقی ٹھیک اے، ولاگ اج دا اینڈ کردے آں۔ لو you سارے بھراواں جنہاں نے کوئی ویکھیا، 40-50 منٹ دا مینوں لگدا اج ولاگ سی۔ وچوں آپاں اجے بہت سارا کٹنا اے۔ میں ویکھیا اگے اوہنوں میں سیٹ کر رہیا تے منڈا میں پورا چیک کیتا۔ تے باقی چلو لو you ہو گیا سارے بھراواں نوں۔ اوکے بائے، کل ملدے آں فیر انشاءاللہ۔